بسم اللہ الرحمن الرحیم۔ 21 فروری ماں بولی دا دیہاڑ اے اور ایہہ انٹرنیشنل سطح تے مادری زباناں دا دن جیویں کہ منایا جا رہیا اے۔ سانوں وی چاہیدا اے اپنی زبان نال موہ محبت دا جیہڑا اے اوہ ثبوت دئیے، اپنی زبان بولیے اور اپنی زبان دے حوالے نال جیہڑی پریرنا اے اوہ اپنی جیہڑی آؤن والی نسل آ اوہدے تک پہنچائیے، سنیہا پہنچائیے کہ جس طرح اپنیاں حکومتاں تک وی ایہہ سنیہا پہنچائیے کہ جس طرح بلوچستان وچ اوہناں دے اوتھوں دے بالاں نوں اوہناں دی زبان پڑھائی جا رہی اے، سندھیاں نوں اوہناں دی پڑھائی جا رہی اے، پٹھاناں نوں اوہناں دی زبان جیہڑی پڑھائی جا رہی اے۔ ساڈے ہاں پنجاب وچ ساڈی زبان نوں پرائمری سطح تے کیوں نہیں پڑھایا جا رہیا؟ ایہہ ساڈا بنیادی حق اے اور ایہہ ساڈیاں حکومتاں نوں وی جیہڑا اے ہوش توں کم لینا چاہیدا اے اور ساڈی زبان نوں ضرور پہلی جماعت توں رائج کرنا چاہیدا اے۔ ساڈی زبان وچ جیویں انگریزی اور اردو دے پرچے پنجاب چوں نکل رہے نیں، ساڈا اپنا وی کوئی اس لیول the پرچہ جیہڑا اے اوہ نکلنا چاہیدا اے۔ صحافت ہونی چاہیدی پنجابی زبان وچ۔ استاد اللہ دتہ صابر دے اک شعر سناواں گا۔ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجابی دی منگدا ہاں۔ سمجھاں عربی تے فارسی گوہ کر کے، تھوڑا بہت انگریزی وی انگدا ہاں، پر ایتھے رہواں تے یو پی چ کراں گلاں، ایسی عقل میں چھکے توں ٹنگدا ہاں۔ واہ۔ موتی کسے پنجابن دی اکھ دا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگ دا۔ واہ۔ پر اک استاد دامن دا شعر یاد آ رہیا کہ مینوں کئیاں نے آکھیا کئی واری، توں لینا پنجابی دا ناں چھڈ دے۔ ہاں۔ مینوں کئیاں نے آکھیا کئی واری، توں لینا پنجابی دا ناں چھڈ دے۔ جیہدی گود وچ پل کے جوان ہوئے، اوہ تھاں چھڈ دے، اوہ گراں چھڈ دے۔ جے پنجابی پنجابی کوکنا ای، اوہ جتھے کھڑا کھڑوتا اے، اوہ تھاں چھڈ دے۔ مینوں انج لگیا فیر دامنا کسے آکھیا پتر۔